سید اشرف سب جگ نالوں، سید اشرف سب جگ نالوں تے پاک جمالوں سونا، آن ملنی باغ محمدی، آن ملنی باغ محمدی تے نیک نصیب جنان دے، مشرق بدتی ایس گلزاروں، اے مشرق بدتی ایس گلزاروں تے پرے پرے رے جان دے۔ ہمارے اسٹیج کی زینت، ہماری جماعت کا عظیم سرمایہ، شیر ربانی، جانشین یزدانی، حق و صداقت کی نشانی حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی آپ کا مکی ہمارے سامنے جلوہ گر ہیں۔ میں ان کو خطاب کی دعوت دینے سے قبل آپ کو بیدار کرنا چاہتا ہوں اور حضرت قاری صاحب کو اپنے اس پروگرام اور اپنے اس مرکز میں آمد پر خوش آمدید کہتا ہوں۔ لا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے۔ صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ خالق و مالک نے ساڈے تے ایک خاص کرم اور احسان فرمایا کہ سانوں اس عظیم نبی اور اس عظیم ہستی دا امتی بنایا کہ جس جیسا اللہ نے کائنات اندر دوسرا بنایا ہی نہیں۔ انبیاء علیہم السلام بڑی کثرت دے نال دنیا تے جلوہ گر ہوئے نے، لیکن تمام انبیاء چوں آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم نو اللہ نے سب نالوں اشرف افضل اور سب نالوں اعلیٰ بنایا، اور ساڈا ایمان اور عقیدہ بے عین ہی جس طرح
سارے انبیاء چوں نبی پاک سب نالوں افضل نے، اسی طرح سارے نبیاں دے بعد عام انساناں چوں اللہ نے میرے مصطفیٰ دے صحابہ نو افضل اور سب نالوں اعلیٰ بنایا، اتنا اعلیٰ بنایا۔ اور ایک بات میں کہا کرنا کہ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، ظاہر بات ہے جناب عیسیٰ علیہ السلام تو لے کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے درمیان ایک بہت بڑا خلا ہے۔ درمیان دے اندر لوگ اپنے رب تو اینا دور ہو چکے نے، اپنے رب تو اینا پیچھے ہٹ چکے نے کہ انہاں نو عقیدے دی بات اور اے بات سمجھانا کہ اللہ ایک کے، اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں، کوئی مشکل کشا نہیں، کوئی حاجت روا نہیں، کوئی بگڑیاں بنانے والا نہیں، کوئی نفع و نقصان دا مالک نہیں۔ اے بات سمجھانا انتہائی مشکل مسئلہ سی کہ اونا دے ذہنہ دے اندر، اونا دے دل و دماغ دے اندر شرک رچ بس چکا ہے، جڑاں پکڑ چکے ہے، اور اونا جڑاں نو کٹنا انتہائی مشکل مسئلہ سی۔ ان حالات دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ دنیا تے تشریف لے آئے۔ رب العالمین نے نبی پاک دے نال کوئی ایسی الگ مخلوق نہیں آسمانہ تو بھیجی کہ سونے ہو جب تک حالات درست نہیں ہوندے اونی دیر تک یہ تہاڈا کلمہ پڑھن گے، یہ تہاڈی گل منن گے، یہ تہاڈے آکھے لگن گے، یہ تہاڈے فرما بردار بنن گے، تے پھر حالات ذرا سنبھلن گے، تے پھر چلو ہولی ہولی لوگ تہاڈے ساتھی تے تہاڈے مرید بندے رہن گے۔ نا نا نا، پیارے پیغمبر علیہ السلام دی آمد تو پہلا جڑے شرک دیاں اتھاہ گہرائیاں دے اندر سن اور جنہ دے دل و دماغ دے اندر شرک نے اپنیاں جڑاں کڈ لئیاں سن، اونا لوگاں دے وچوں ہی اللہ نے میرے مصطفیٰ دے غلام تیار فرما دیتے۔ اونا لوگاں چو رب العالمین نے میرے پاک پیغمبر علیہ السلام نو یار تے ساتھی تے وفادار ایسے عطا فرمائے کہ ہن او زمین تے چل دے کلمہ مصطفیٰ دا پڑھ دے نے، اور اونا دی شان وچ اللہ عرش برین تو قرآن دیاں آیتاں بنا کے نازل کر دینے، قرآن دیاں آیات بنا کے نماز صحابہ پڑھ دینے، ایتا قرآن دیاں بن دیاں نے، روزہ صحابہ رکھ دینے، ایتا قرآن دیاں نازل ہوں دیاں نے، زکاة صدقات خیرات صحابہ دیں دینے، اللہ اونا دی شان اندر قرآن پاک دیاں آیات نازل فرما دیں دینے، اور قرآن پاک دے اندر ذکر خیر فرمایا۔ اللہ ذوالجلال فرمان دینے التائبون العابدون التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله وبشر المؤمنين۔
اللہ ذل جلال دا قرآن اعلان فرما رہا، فرمایا لوگوں میں اپنے مصطفیٰ علیہ السلام نو انج دے یار عطا فرمائے نے، انج دے ساتھی عطا فرمائے نے، انج دے حبدار عطا فرمائے نے کہ جنہ دے دلان دی صفائی آ کے آمنہ دے لال نے فرمائی ہے۔ کیوں؟ اس واسطے کہ رب العالمین نے اپنے مصطفیٰ نو بھیجیا ہی اس واسطے میں۔ قرآن دے مختلف مقامات دا ذرا مطالعہ فرما لو، اللہ ذل جلال والاکرام نے ایک مقام تے باقاعدہ اعلان فرمایا، فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ قرآن دا دوسرا مقام اللہ نے ہوتے بھی انہا تینہ چیزاں دا ذکر فرمایا، هُوَ الَّذِي بَعَثَ فِي الْأُمِّيِّينَ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ قرآن دا تیسرا مقام اوتھے بھی انہا تینہ چیزاں دا تذکرہ، اللہ دے خلیل علیہ السلام اپنے مالک دے سامنے دامن پھیلا کے سوال کر دینے، ربنا وَبَعَثْ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِكَ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ مقام جڑے میں قرآن پاک دے تلاوت کیتے نے نا، اللہ ذل جلال والاکرام نے انہا تینہ مقامات تے تین چیزاں دا ذکر فرمایا، لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اسا مومنہ تے احسان فرمایا، اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ انہا دیا جانا دے وچوں ایک انہاں نو رسول عطا فرمایا۔ اس رسول دیا ذمہ داریاں کی نے، یَتْلُو عَلَيْهِمْ آیاتِهِ اللہ دیا آیاتاں پڑھ پڑھ کے انہاں نو سناندا، یَتْلُو عَلَيْهِمْ آیاتِهِ وَيُزَكِّيهِمْ انہاں دے دلاں نو پاک تے صاف کردا۔ میں قربان جاواں اللہ ذل جلال والاکرام نے نبی پاک علیہ السلام نو بھیجیا ہی اس واسطے جنہ دلاں دے اندر شرک نے اپنیاں جڑاں جما لیاں نے، انہاں دلاں وچوں شرک دیاں جڑاں کٹ دتیاں جان، انہاں دلاں وچوں شرک دیاں ساریاں جڑی بوٹیاں ختم کیتیاں جان، اوتھے آ کے اللہ دی وحدانیت دا بیج بویا جائے۔ اور خطیب پاکستان مولانا محمد حسین شیخوپوری اللہ اس ولی دی قبر تے رحمت دی برخہ نازل فرمائے، بڑی پیاری دی ترجمانی کریا کردے سن، ایک بڑا جنگل بیلا سنگنا سی، ایک بڑا جنگل بیلا سنگنا
سی جتے شور کتن گدڑ کور بولن ایک بڑا جنگل بیلا سنگنا سی جتے شور کتن گدڑ کور بولن مالی مال کا کلیا باغ لاون مالی کون ہے محمد مصطفیٰ تے مالک کون ہے عرش والا خدا نعرہ تکبیر شان مصطفیٰ شان مصطفیٰ سرکار ربانی کاری محمد حنیف ربانی بس سرکار ربانی کاری محمد حنیف ربانی اللہ تو انہوں سلامت رکھے اللہ تو انہوں خوش رکھے انہاں میرا خیال روزہ آج رکھے آتے انہوں چوپ رہن دیو میرا خیال ہے انہاں دے حالتے رحم کرو توجہ کرے آج ذرا ایک بڑا جنگل بیلا سنگنا سی جتے شور گتن گدڑ کور بولن مالی مال کا کلیا باغ لاون مالی مال کا کلیا باغ لاون بیلا پٹیا تے مندہ چور بولن مالی مال کا کلیا باغ لاون بیلا پٹیا تے مندہ چور بولن کتیوں پین چڑکا کتیوں پین مارا کتیوں پین چڑکا کتیوں پین مارا بازور ہو بے زور ہو کے بازور بولن اور مالی بیجیا باغ بی اللہ مالی کون ہے مالی کون ہے وہ تسی بھی چیتا رکھیا کرو سارا مولویاں دے کھاتے ہی نہ رکھیا کرو مالی کون ہے مالی مصطفیٰ نے تے مالک عرش والا خدا ہے اور اس مالی نے آ کے اپنی ذمہ داریاں اور حق ادا کیتا ہے اور ساڈا ایمان ہے کہ 100% تو ود کے میرے محبوب نے حق ادا کر دیتا ہے مالی بیجیا باغ بی اللہ مالی بیجیا باغ بی میرے حال ویکھو ادھر نہ ویکھو میرے حال ویکھو مالی بیجیا باغ بی اللہ ڈاڈا پھال مٹھا مٹھی روڑ بولن مالی بیجیا باغ بی اللہ ڈاڈا پھال مٹھا مٹھی روڑ بولن اس باغ وچ بلبلاں بولنا سی ہائے ظلم لوکو گدڑ کور بولن میرے پاک پیغمبر علیہ السلام نے آکے جنہ زینہ دے اندر جنہ دل و دماغ دے اندر شرک نے اپنیاں جڑاں جما لیاں سن آقا نے انہاں جڑاں نو کٹ کے اوتھے توحیدیاں بوٹیاں اگا دیتیاں نے میرے مصطفیٰ نے اوتھے توحیدیاں بوٹیاں لگا دیتیاں نے پھر ایسے تناور درخت بنے نے سبحان اللہ ایسے تناور درخت بنے نے کسے دا نام ابو بکر کسے دا نام عمر کسے دا عثمان کسے دا نام علی کسے دا نام طلحہ کسے دا نام زبیر کسے دا سات سعید یعنی میرے پاک پیغمبر نے ایک ایسا باغ تیار کیتا ہے اور کتنا سونا تیار کیتا ہے واہ واہ باغ محمدی سونا اوہ واہ واہ فیصل آبادیو واہ واہ باغ محمدی سونا تے جس دا مالی سونا سید اشرف سب جگ نالوں سید اشرف سب جگ نالوں تے پاک جمالوں سونا آن ملنی باغ محمدی
آن ملے نی باغ محمدی تے نیک نصیب جنان دے مشرق بدتی ایس گلزاروں اے مشرق بدتی ایس گلزاروں تے پرے پرے رے جان دے آمینہ دلال علیہ السلام دی ذات گرامی نے ایسا باغا کے تیار فرمایا میرے پاک پیغمبر علیہ السلام نے وہ سارے شرک دے بڑے بڑے تناور درخت جڑے سن انہاں نو جڑاں تو کٹ کے توحیدیاں بوٹیاں لائیاں تے پھر او رب نے باغ بنا دیتا ہے اس باغ دا ایک ایک پودا ایڈا قیمتی ہے او دے چو ایک دا نام جناب عمر رضی اللہ تعالی عنہ میں قربان جاواں او جناب عمر جدے بارے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا سے عمر جیڑے راہوں تو لنگنا ہے او راہ شیطان بھی چھڑ جاندہ ہے سبحان اللہ اوہ حالانکہ مخالفت دی بھی انتہا رہی ہے آمینہ دلال علیہ السلام میں تے کہا کرنا ہوں جب تک میرے مصطفیٰ تو دور رہنے انہی دیر تے دور رہنے پر جدو نبی پاک دے قریب آئے نے اللہ ذوالجلال نے عزتاں تے عظمتاں نال مالا مال فرما دیتا دور رہ کنے دور رہ آمینہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم پیارے پیغمبر علیہ السلام ایک دن گھروں نکلے نے آقا کعبۃ اللہ تشریف لے جا رہے نے سبحان اللہ آقا تشریف لے جا عمر دیا نظرہ پہیاں اجے اسلام دی دولت اللہ نے نہیں عطا فرمائی تے ویکھیا تے ویکھے کہن لگے میں ویکھاں تے صحیح اے جاندے کدھر نے تے کردے کی نے حضور سیدھا بیت اللہ چلے اگے اگے مصطفیٰ تے پیچھے پیچھے جناب عمر جا کے نا تے بیت اللہ دی دیوار تے غلاف تے درمیان جا کے چھپ کے کھڑے ہو گیا بھئی میں ویکھا ایک کردے کی نے تے آقا قرآن پڑھن لگ پیا کی پڑھن لگ پیا حضور قرآن پڑھن لگ پیا اللہ کا تم اللہ کا وما ادراک ملح کا کذبت ثمود وعاد بالقارعہ واما ثمود فاہلکوا بالطاغیہ واما عاد فاہلکوا بريح صرصر عادیہ آقا قرآن پڑھی جاندے نے تے آج زندگی چ عمر پہلی دفعہ سنی جاندے نے سنو تے صحیح پاویں لوگ کے ہی سنو تے صحیح کسے کہانیاں تو دنیاوی گلاں باتاں تو فلانے مولوی صاحب نے اے فرمایا فلاں مفتی صاحب نے اے فرمایا فلاں حضرت صاحب نے اے فرمایا فلاں علامہ صاحب تے شیخ صاحب نے آ فرمایا بجا فرمایا اور رب دا واسطہ دے کدی رب دا قرآن پڑھیا کرو مصطفیٰ دا فرمان پڑھیا کرو کدی یہ بھی پڑھو کہ رب العالمین نے کی فرمایا اور کدی یہ بھی پڑھیا کرو کہ رحمت للعالمین نے کی فرمایا
نبی پاک علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے آقا قرآن پڑھی جاندے نے عمر لک کے پردے پیچھے چھپ گئے تے قرآن سن دے نے تے ہن قرآن اپنا اثر ضرور چھڑتا ہے مننا نہ مننا وہ قسمت دی بات مقدر دی بات ورنہ قرآن اپنا اثر ضرور چھڑتا ہے تے پھر قرآن پڑھنے والی ہستی مصطفیٰ دی ہوئے صلی اللہ علیہ وسلم اے تے زبان ہوئے ایتھوں جدوں چڑھ دے نے موتی چڑھ دے نے موتی چڑھ دے نے میرے پاک پیغمبر علیہ السلام قرآن پڑھ دے نے تے عمر اج زندگی چ پہلی دفعہ کن لا کے سنن ڈے نے تے دل وچ خیال پہ کر دے نے مکے والے جڑی گل آندے نے بھی یہ بڑا بڑا شاعر ہے نعوذ باللہ یہ تے انہاں دی گل بالکل سچی سامنے نظر آن رہی ہے ایسا کلام ہے بھاویں مخالف ہے ساڈا لیکن کلام یہ حد مک گئی ہے اے گلاں کا دیاں کردا ہے اے تے پھلاں دے گلدستے بنائی جاندا ہے اے کلام کا دا پڑھ دے اے تے جناب لڑیاں پروئی جاندا موتیاں دیاں قرآن پڑھ دے نے مصطفیٰ جناب عمر سن دے نے تے دل دے اندر اے ساریاں گلاں سوچ دے نے جو کچھ مکے والے آندے نے اے بڑا بڑا نعوذ باللہ شاعر اے واقعی انہاں دی گل سچی ہے بڑا بڑا شاعر اینی دیر نو نبی پاک علیہ السلام قرآن دیاں اینا آیتاں تے پہنچ جاندے نے وَمَا هُوَ بِقَوْلِ شَاعِرٍ وَمَا هُوَ بِقَوْلِ شَاعِرٍ قَلِيلًا مَا تُؤْمِنُونَ لوگوں اے کلام کسے شاعر دا کلام نہیں تے عمر دے پیروں زمین نکل جاندی ہے آندے نے میں تے اجے کسے نال سلائی بھی نہیں پیا میں تے کسے نال اجے گل بھی نہیں کیتے اجے تے میں کسے نال مشورہ بھی نہیں کیتا میں تے اپنے دل وچ سوچیا تے اینو پہلا ہی پتہ لگ گیا اے دا مطلب اے نرا شاعر نہیں اے تے نعوذ باللہ کو بڑا وڈا کاہن بھی ہے جڑا دل دیاں گلاں جان لیندا ہے اور ایتھے ایک مسئلہ سمجھ لو فیصلہ بادیو ایک مسئلہ پلے بن کے لے دو میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ساڈا بھی حال ان بڑا پتلا ہو گیا اور ساڈا حال بھی پیڑا ہی ہو گیا ان تے ماشاءاللہ اہل حدیث بھی پھر دینے پہ اے بزرگو ذرا ویکھیا جے میریاں ہاتھ دیاں لکیراں کی دس دیاں نے اب میری قسمت دا حال ویکھیا جے اب ویکھیا جے میری قسمت دا حال میری قسمت وچ اے جناب کیڑیاں چیزاں نے برائی ہے کہ اچھائی ہے غربت کے عمارت آمینہ دے لال دا فرمان سن لو میرے آقا فرماتے نے جیڑا بندہ کسے نجومی کو لو کسے کاہن کو لو جا کے اپنی قسمت دا حال پوچھ دے 40 دن او دی عبادتی قبول نہیں ہوندی اسیں بھی ویکھو ویکھی ٹر پے ہیں فلانا پوچھ دے تے سانو بھی پتہ لگ جانا چاہیے فلانی پہنچی سرکار ہے تے وہ ساریاں گلاں دس دے نے کوئی نہیں دس دا تے کسے نو نہیں پتا ہر لکی چھپی جان دے تے کلا میرا اللہ ہی جان دے ہر لکی چھپی جان دے تے کائنات دا رب بھی جان دے میں قربان جاواں میرے آقا علیہ الصلوۃ والسلام نے پڑھیا نا عمر آندے نے اچھا اے شاعر نہیں تے دا مطلب ہے اے دلاں دیاں گلاں نعوذ باللہ جان دے کو بڑا بڑا کاہن ہے اینی دیر نو میرے آقا اگلی آیت پڑھ دے نے ولا بقول کاہن قلیلا ما تذکرون
لوگوں ایک کلام کسے کاہن دا کلام بھی نہیں۔ عمر آدھے نے میں مزید پریشان ہو گیا، میں سوچیا شاعر دا کلام ہے، انہاں فوراً کہہ دیتا شاعر دا کلام نہیں، میں سوچیا پھر کاہن دا کلام ہے، انہاں نو ایڈی جلدی پتہ لگ گیا، انہیں فوراً کہہ دیتا کاہن دا کلام بھی نہیں۔ اچھا عجیب گل ہے، شاعر بھی نہیں تے کاہن بھی نہیں تے پھر ہے کی ہے؟ انی دیر نو میرے آقا اس تو بھی اگلی آیت پڑھ دینے، تنزیل من رب العالمین، اے شاعر دا کلام بھی نہیں، کاہن دا کلام بھی نہیں، اے تے کائنات دے رب دا کلام ہے۔ اج تو ہی لے کے نا اج تو ہی عمر دے دل اندر، دل دی دنیا دے اندر ہن جناب انقلاب آنا شروع ہو گیا، حالات بدل دے پتہ نہیں جے لگدا۔ پھر جناب عمر نو اللہ نے شرف تے اعزاز عطا فرمایا، کائنات دے امام علیہ السلام دے صحابہ وہ تقریباً 1,40,000 صحابہ دی جماعت رضوان اللہ تعالی علیہم اجمعین۔ اللہ تیرے نبی دے یار جتھے جتھے لیٹے نے انہاں تے رحمت دیاں بارشاں نازل فرمانا، کم و بیش 1,40,000 صحابہ میرے پاک پیغمبر علیہ السلام دے جناب ابو بکر تو لے کے آخری صحابی تک جننے آئے چل کے آئے، جننے آئے مرید بن کے آئے، تے جدو عمر دی واری آئی نا کائنات امام علیہ السلام رات دے سناٹے دے اندر اپنے مالک نال تاراں جوڑیاں نے تے ایک دعا کیتی ہے، اے عرش والے ربا اللہم اعز الاسلام، اللہم اعز الاسلام، اللہ اسلام نو عزت دے دے، کا دینا سونے مکے وچ 2 چودھری اور بھی چودھراواں بڑیاں نے پر قابل ذکر یا اللہ 2 چودھری نے مکے دے اندر، ایک حشام دا بیٹا عمر ہے، ایک خطاب دا بیٹا عمر ہے، اللہ اینا دعا چوں ایک دے دے جیڑا تینوں پسند ہے۔ یہ دا مطلب ہے کہ نبی پاک دی پسند تے مراد تے عمر ہے ہی ہے نے، عمر عرش والے رب دی پسند ہے۔ نبی علیہ السلام نے 2 چودھریاں دا نام لے کے عرش والے رب نو کہہ دیتا ہے جیڑا تینوں پسند ہے، تے اے دا مطلب ہے عمر کدی پسند ہے؟ بولو کدی پسند ہے؟ عمر میرے مصطفیٰ دی پسند ہے، عمر عرش والے خدا دی پسند ہے۔ نبی پاک علیہ السلام ادھر دعاواں کر دینے بے، ادھر دشمن آپس دے اندر مشورے تے سلاماں کر دینے بے، ادھر دعا ہو رہی ہے ادھر صلاح ہو رہی ہے۔ مسلمانہ تو جان کیویں چھوڑ سکتی ہے، محمد تو نعوذ باللہ جان کیویں چھوڑ سکتی ہے۔ میں قربان جاواں عرش والے نے محبوب دیاں دعاواں نو شرف قبولیت عطا فرما دیتا ہے، اللہ نے محبوب دیاں دعاواں نو قبول فرما لیا، نبی پاک دیاں دعاواں نو سن لیا، تے آمنہ دے لال علیہ السلام دے در دولت ہن آپ چل کے عمر آن لگے نے، سبحان اللہ، آئے نا قسمت دی بات نصیباں دی بات، آ کے ماں جمی پہنا گفتگو ہو رہی ہے، انہاں نال مذاکرات ہو رہے نے، تے فرما دے نا عمر آخدہ پہن پنوجے تائیں، عمر آخدہ پہن پنوجے تائیں،
تے مینوں اس دربار وچ لے چلو جتھوں چنے نے تساں نے پھل نوری جتھوں چنے نے تساں نے پھل نوری ہن مینوں اس گلزار وچ لے چلو مت عمر دی عمر برباد ہو جائے مت عمر دی عمر برباد ہو جائے تے جتھے عمراں سنوار دے لے چلو کرو آیا سا پاپی میں مارنے نو کرو آیا سا پاپی میں مارنے نو ہن مینوں مار دے لے چلو آمینہ دے لال علیہ السلام دی ذات گرامی آپ دار ارقم دی اندر تشریف فرمانے تے چند ایک صحابہ نے اجے نبی علیہ السلام دے اردہ گرد جنہ کلمہ پڑھے اور چند دن پہلا پیارے پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھے حضرت حمزہ نے رضی اللہ تعالی کبو رضی اللہ تعالی آؤ دی حکیم الامت تشریف لائے ماشاءاللہ رضی اللہ تعالی عنہ آمینہ دے لال علیہ السلام دا چند دن پہلا کلمہ جناب امیر حمزہ نے پڑھیا رضی اللہ تعالی عنہ میرے آقا علیہ السلام دار ارقم دے اندر جلوہ افروز نے آقا تشریف فرمانے چند ایک صحابہ نبی پاک علیہ السلام دے قریب جلوہ افروز نے آ دروازہ کھٹکھٹایا گیا پتہ کرو بھی کون آیا چیتی چوں ویکھیا سونے عمر آ گیا کون آ گیا اور عمر دہشت دا نام سی رب نے اسلام واسطے ایویں نہیں پسند کیتا عمر دہشت دا نام سی عمر آ گیا حضور فرماتے نے کوئی گال نہیں دروازہ کھول دو حضور عمر آیا تے میں کہا کرنا آمینہ دے لال علیہ السلام فرماندے ہونگے دروازہ کھول دیو آیا نہیں میں آپ منگوایا ہے دروازہ کھول دیو آیا نہیں میں آپ منگوایا اے میریاں راتاں دی دعاواں دا رزلٹ بن کے آیا میریاں پچھلی رات دیاں دعاواں دا نتیجہ بن کے آیا سبحان دروازہ کھول دیو کھولیا دروازہ جناب حمزہ جیسا شیر تے بہادر بھی تشریف فرما دروازہ کھلیا تے میرے آقا علیہ السلام دے بارے میرا ایمان تے میرا عقیدہ بڑے بڑے پہلوان بڑے بڑے دھنا بڑے بڑے طاقتور بڑے بڑے شجاع بڑے بڑے بہادر پیدا ہوئے نے میرے مصطفیٰ نالو بہادر بھی کسے ماں نے جمے ہی کوئی نہیں فرمایا دروازہ کھولو دروازہ کھولیا میرے محبوب اٹھے اپنی جگہ تو اگے بڑھے اینج جا کے عمر دے کندھے تو پکڑیا عمر کنا کچھ مخالفت کرے گا خیر نہ لائے اندھے حضور کو پوچھن دی کسر رہ گئی ہے کدھر آئے اندھے اشہد اللہ الہ الا اللہ میں قربان جا تر تھلی مچ گئی ہے مکے اندر تمہیں یارو مبارک ہو
تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا آپ نہیں آیا میں رب کو لو مانگ کے لیا آپ نہیں آیا میں رب کو لو سوال کر کے لیا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا وہ آیا ہے تو آنے دو وہ آیا ہے تو آنے دو بچھا دو پل کے راہوں پر وہ آیا ہے تو آنے دو بچھا دو پل کے راہوں پر وہ پہلا سا نہیں لگتا کرو نا شک نگاہوں پر وہ آیا ہے نہ جانے کو وہ آیا ہے نہ جانے کو خدا کا انتخاب آیا وہ آیا ہے نہ جانے کو خدا کا انتخاب آیا اے جو میرے آقا علیہ السلام مخاطب نے عمر جی آقا وہ کیسی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے وہ کیسی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے بتاؤ آج تبدیلی اچانک کیسے آئی ہے بتاؤ آج تبدیلی اچانک کیسے آئی ہے سنی میں نے بہن سے وہ سنی میں نے بہن سے وہ جو لے کر تو کتاب آیا سنی میں نے بہن سے وہ جو لے کر تو کتاب آیا میرے آقا علیہ الصلوۃ والسلام کل تک نبی تو دور رہنے تے جدوں مصطفیٰ دے قریب آئے نے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے محبت دا اظہار فرمایا تے نتیجہ کی نکلیا جگاں دے پیر اٹھ کے سینے نال لا لیا جگاں دے پیر اٹھ کے سینے نال لا لیا دشمن پرانا آج مرید بنا لیا تے گوڈے نال گوڈا لا کے گوڈے نال گوڈا لا کے کولی بٹھا لیا عمر نو چودر مل گئی عالی دربار دی میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جدو نبی پاک دی غلامی میسر آئے حضور علیہ الصلوۃ والسلام دا کلمہ نصیب ہویا پھر شان پتہ کی ملیا میرے آقا علیہ السلام فرماندے نے میرے دو وزیر آسمانہ تے نے اور دو وزیر میرے زمین تے نے جڑے زمین تے دو وزیر نے ایک ابو بکر تے ایک عمر اور نبی پاک نو نا انہاں تے مان بڑا ناز بڑا اعتماد بڑا
آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی حضور علیہ الصلوۃ والسلام نے ایسا اعتماد اپنے پروانیاں نو مہیا فرمایا، انہاں بھی اپنی زندگی پیارے پیغمبر علیہ السلام دے نام لا چھڑیے، اللہ نے عزتاں تے عظمتاں نال مالا مال فرمایا۔ گل پھر وہ ہوئی ہے جب تک دور رہنے ادو تک تے دور رہنے، تے جدوں قریب آئے نے کیویں آئے نے؟ اسی آنے بن یار نبی دیا یاراں دا، اللہ سانو بھی نبی دے یاراں دا یار بنا دے، بن یار نبی دے یاراں دا، بن یار نبی دیا یاراں دا، جے شک ہووے چل مدینے، جے شک ہووے چل مدینے، اوتھے ویکھ لے جوڑ مزاراں دا، بن یار نبی دیا یاراں دا۔ اللہ سانو نبی دے یاراں دا یار بنا دے، جب تک میرے مصطفیٰ تو دور رہ اونی دیر تک تے دور رہ، تے جدو نبی پاک علیہ السلام دی غلامی میسر آئے، پھر او ہوئی عمر مشورہ زمین تے عمر دیندر، تے اللہ اس مشورے دے مطابق آسمان تو قرآن دیاں ایتاں نازل فرما دیندے نے۔ طواف کر کے نا بیت اللہ دا، تے نبی علیہ الصلوۃ والسلام تشریف فرما نے، حضرت عمر عرض کر دینے سونیو میرا مشورہ ہے، میرا دل کردا ہے کہ بیت اللہ دا طواف، کنے چکر نے بیت اللہ دے طواف؟ 7 چکر، 7 چکر ہون جڑی سنت ہے، 7 چکر لگانے نے، تے پھر 2 رکعتاں مقام ابراہیم دے لاگے پڑھنیاں نے، تا ایک طواف مکمل ہوندا ہے۔ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو عرض کر دینے، اللہ دے پیارے نبی جی میرا دل کردا ہے بیت اللہ دا طواف کرن دے بعد 2 رکعتاں سانو مقام ابراہیم دے لاگے یعنی کعبۃ اللہ دے قریب 2 رکعتاں پڑھنیاں چاہیدیاں نے۔ میرے آقا علیہ السلام اجے خاموش نے، عرش والے نے قرآن نازل فرمایا، وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى، رائے عمر دیے وہی عرش والے رب نے فرما دیتی ہے۔ پروانیوں کون عمر ہے؟ اللہ ذوالجلال والاکرام نے پھر کیسا اعزاز عطا فرمایا، سیدنا جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ، نبی پاک دے بعد 2.25 سال خلافت فرمائی جناب صدیق اکبر نے، جدو دنیا تو تشریف لے جان لگے نا، جناب عمر نو خلیفۃ المسلمین نامزد کر دیتا ہے۔ نال دے ساتھی کہن لگے ابو بکر جی ایڈا ڈاٹا بندہ تساں ساڈے تے خلیفہ بنا دیتا ہے، اور حضرت ابو بکر نے ایک تاریخی جملہ فرمایا سی، فرمان لگے کوئی شک نہیں عمر سخت طبیعت ہے، پر عمر دے کندیاں تے خلافت دا پار پے گا تے عمر آپ ہی نرم ہو جائے گا۔ واقعتانی تاریخ نے ثابت کیتا ہے، ابو بکر نے جو فیصلہ فرمایا 100% تو بڑھ کے صحیح فرمایا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے غلام جناب فاروق اعظم واقعتانی منصب خلافت دا پار پیا، تے اللہ ذوالجلال نے اینا نرم فرما دیتا، رات دا سناٹا انج غلام نو نال لیا، تے مدینے دیاں گلیاں مدینے دے بازاراں دا راؤنڈ کر دینے پہ فیصلہ بادیا مینوں اللہ دی قسم ہے تیرے محلے دا پہرے دار اوڈا ذمہ دار نہیں جڑی ذمہ داری نال پیرا مدینے دیاں گلیاں دا عمر دین دے پھر دینے۔
رات دا سناٹا تے جناب فاروق اعظم مدینے دیاں گلیاں دا گشت کر دینے وے اینج شہروں باہر نظر پئی ایک چونپڑی ایک خیمہ تے اتھوں روشنی بھی آ رہی ہے فرمایا پتہ کریے کوئی مسافر ہی نہ ہو آپ تشریف لے جاندے نے نظراں پئیاں ہانڈی چلے تے پئیے تے ایک خاتون او ہانڈی دے قریب بیٹھی ہے نکے نکے معصوم بچے اس ہانڈی تے چلے دے قریب روندے نے بے سوچیا بھئی ہانڈی لیٹ ہو گئی ہے کھانا لیٹ ہو گیا چلو لیٹ ہو گیا پک جائے گا تے کھا لیں گے بچے بھوک دی وجہ تو روندے نے بے آپ تشریف لگا پھر واپس آئے ہانڈی اجے بھی چلے تے یہ پھر تھوڑی دیر بعد آئے ہانڈی لات گئی ہے بچے سو گئے نے آواز دے کے فرماندے نے بی بی پہنا اجے ہون تے ہانڈی چلے تے پئی سی بچے روندے سن پہ جے کھانا پاک گیا تے انہاں بچیاں نو جگا کے کھلا کیوں نہیں دین دے تے آندی ہے بے ویرا کی پوچھنا اصل وچ مسئلہ اے وے گھر وچ کھان نو شے کوئی نہیں سی بالا نو بھوک لگی سی تے میں سادہ پانی ہانڈی چ پا کے چلے تے رکھی سی تاکہ بچیاں نو میں للچا لواں بچیاں نو حوصلہ دیاں بچے سو گئے نے تے میں ہانڈی لا کے چلے تو رکھ دیتی ہے جناب عمر دیاں ٹھیکراں نکل جاندیاں نے جلدی نال واپس پرتے اسلم غلام نو نال لیا بیت المال دے اندر تشریف لے جاندے نے جا کے کھان پین دا کافی سارا سامان اکٹھا فرمایا فرماندے نے اسلم ذرا میرے کندیاں تے رکھوا دے عرض کردہ حضرت میں نوکر تے غلام نال کا دے واسطے میں جو ہے میں چکن واسطے فرماندے نے اسلم آج تا میرا پار چک لیں گا کل قیامت دے دن عمر دا بوجھ کون چکے گا اٹھایا تشریف لے گئے اسلم غلام دا میں اپنیاں اکھاں نال ویکھیا امیر المومنین ہانڈی چلے تے رکھیے پھوکا مار دینے پہ تے دھواں آپ دی گھنی داڑھی چو نکل نکل کے جا رہے ہیں کھانا پک کے تیار ہو جاندہ ہے فرماندے نے بی بی ان بچیاں نو جگا کے ذرا کھانا کھلا دے آپ ذرا ایک سیڑتے ہو کے بہ گا خادم عرض کردہ امیر المومنین جی گل لے وے کھانا پک گیا ان بچے کھا لیں گے انہیں تے بیندہ تے انتظار دی سمجھ نہیں ہوندے فرماندے نے اسلم میں نہ بچیاں نو روندیاں ویکھیا بھوک نال تے میرا دل کردہ رج کے میں نہ نو مسکراندیاں بھی ویکھ لواں تاکہ اللہ دے دربار دے اندر جواب دئی آسانی ہو جائے بچے کھانا کھاندے نے بچیاں دے چہرے تے مسکراہٹاں پھیل جاندیاں نے تے یار پتہ جے نا بچے خوش ہون تے ماپے خوش ہو جاندے نے بچیاں دیاں خوشیاں ماپیاں نو خوش کر دیندیاں نے تے اولاداں دے دکھ ماپیاں نو دکھی کر دیندے نے اولاداں دے صدمے ماپیاں دی کمر دوری کر دیندے نے دعا کریا کر اللہ کسے نو اولاد دا صدمہ ویکھنا نصیب نہ فرمائے میرے آقا علیہ السلام دا غلام ویکھ رہا بچے مسکرا رہے نے تے ماں دے چہرے تے مسکراہٹاں پھیل گئیاں آسمانہ وال نگاہاں چوکے آندیے اللہ عمر دی جگہ تے میرے ایس ویر نوی امیر المومنین بنا دے اس بیچاری نو کی پتا رات دے اندھیرے اندر جڑا تیرے چلھیاں چا اگاں بال دا پیا تیرے بچیاں لئی کھانا بنان دا پیا اینوئی تے امیر المومنین عمر آندے نے پر سونے گل پھر اوتھے ہی آئے گی جب تک میرے مصطفیٰ تو دور رہ اونی دیر تک تے دور رہ اور جدو نبی پاک دی غلامی نصیب ہوئی ہن چل دے زمین تے نے انہاں دی رائے دے مطابق اللہ عرش برین تو قرآن نازل فرما دیندے نے
نبی پاک دے یاراں نال حضور علیہ السلام دے حبداراں نال اج بھی اگر اوہو پیار اوہو محبت اوہو ہی عقیدت رکھی جائے تو میرا ایمان تے میرا عقیدہ ہے کہ مصطفیٰ نال محبت کرنا بھی عین ایمان ہے، نبی پاک دے اہل بیت نال محبت کرنا عین ایمان ہے، حضور علیہ السلام دے اصحاب نال محبت رکھنا عین ایمان ہے۔ اللہ منوں تے توانوں حضور دا پیار، اہل بیت دی محبت اور نبی پاک علیہ السلام دے صحابہ دا پیار اپنے دل و دماغ اندر محفوظ رکھن دی توفیق عطا فرمائے اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک۔ شیخ دعا فرمانی ہے ساڑے نا بھائی اکرم نے، انہوں دا بیٹا پچھلے سال 9 محرم میں اتنے لمے پیا شہید ہوئے، روزہ رکھا سی انہیں تے ویسے پرو ہاں جی انہوں دا بیٹا سی وکاس، اے ساڑے بھائی اور ہی انہوں دا بیٹا رانا اپنا محمد اکرم انجم صاحب، بھائی اکرم انجم صاحب انہوں دا بیٹا حکیم صاحب دس رہے نے پچھلے سال 9 محرم نو روزے دی حالت اسے جگہ تے اپنے مالک نو جا ملے۔ دعا فرماؤ اللہ مرحوم نو کروٹ کروٹ جنت الفردوس عطا فرمائے، والدین و اللہ صبر جمیل عطا فرمائے۔ رانا منیر صاحب نے ساڑے سرپرست نے تے انہوں دے والد صاحب واسطے مغفرت دی۔ رانا منیر صاحب اس مسجد انتظامیہ دے سرپرست نے، انہاں واسطے بھی دعا فرمانا اللہ انہاں دے والد نو اپنے جوار رحمت دے اندر جگہ عطا فرمائے۔ ہاں جی بیٹی ہسپتال بیٹی داخل ہے بھائی اور دی، وہ دے واسطے دعا کرو اللہ انہوں نے بھی صحت عطا فرمائے۔ بھائی صاحب عارف صاحب فوت ہو گئے، انہوں واسطے بھی دعا فرمانا۔ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ۔ بھائی یاسین دے والد صاحب انہوں واسطے دیگر جتنے بیمار انہوں دی صحت واسطے فوت شدگان دی مغفرت واسطے دعا فرمانا۔ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم صلی علیہ اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ اللہ ساڑے تمام بیمارانوں شفائے کاملہ نصیب فرما، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، بے اولادانوں نیک صالح اولاداں عطا فرما۔ اللہ سانوں تے ساڑیاں اولادانوں اپنے دین دے خادم بنا۔ اللہ ساڑے چو جنہ دے والدین پینا پائی عزیز و اقارب فوت ہو گئے، اللہ انہاں دیاں قبرانوں جنت دے باغ بنا۔ گناہ گار سنتے گناہ معاف فرما، نیک سنتے انہاں دے درجات نو بلند فرما۔ اللہ اپنے اس کار نو رہندی دنیا تک آباد فرما۔ مولا جو انو آباد رکھ دینے تو انہاں دے کرانو آباد فرما۔ اللہ اسلام تے اہل اسلام نو عظمت رفتہ نصیب فرما، کتاب و سنت دا بول بالا فرما۔ اسلام تے اہل اسلام نو عزتاں عظمتاں نال مالا مال فرما۔ یا رب العالمین پاکستان تے اہل پاکستان دی حفاظت فرما، میرے ملک دے اندرونی بیرونی دشمنہ دیاں سازشاں نو ناکام فرما۔ اللہ میرے ملک نو اور زیادہ عزتاں عظمتاں عطا فرما۔ اللہ سانو ساریاں نو دنیا آخرت دیاں بھلائیاں نصیب فرما۔ اللہ جو ہسپتال تڑپ رہنے اپنی رحمت نال شفائے کاملہ نصیب فرما۔ رب اغفر وارحم وانت خیر الراحمین۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین۔